نحمده ونصلي على رسوله الكريم۔ بسم الله الرحمن الرحيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ جناب لخت حسنین صاحب تے جناب بٹ صاحب میرے بارے چ سچی گل اے جو کجھ کہیا، میں بالکل اپنے آپ نوں قطعاً اس قابل نہیں سمجھدا۔ ایس عمر دے ایس حصے دے وچ تے گل ساری اوہی ہوندی اے تے خاتمہ بالخیر ہو جائے تے بڑی گل اے۔ لخت حسنین صاحب دے نال گفتگو کرن توں پہلاں میں اوہناں دے حوالے دے نال جو کم اے، میاں محمد صاحب دے اک شعر توں گل شروع کرنا چاہنا۔ میاں محمد صاحب فرماندے نیں، لوئے لوئے بھر لے کڑیے، تے جے تد بھانڈا بھرنا، تے شام پئی بن شام محمد، تے گھر جاندے نہیں ڈرنا۔ بڑے سوہنے لوک ہوندے نیں جنہاں نوں گھر جاندے ڈر نہیں لگدا۔ اوہدی وجہ ایہہ وے کہ اوہناں نے اپنے سر تے بھار رکھیا ہی نہیں ہوندا اس جگہ جان دا۔ لخت حسنین صاحب نوں میں یورپ، انگلینڈ دے وچ، ہن تے میرے تے پابندی اے اوتھے جان دی، اس زمانے دے وچ کئی دفعہ جیہڑی ملاقات ہوئی اے، بڑا مشکل زمانہ سی چیریٹی تے۔ 9/11 ہو چکے سی اور کوئی مسلماناں دی چیریٹی آرگنائزیشن ایسی نہیں سی جس تے گورے چھاپے ماردے سن، ایہہ کتھوں آیا تے کدھروں آیا تے کیسا آیا تے ہے کی، کردے کی نیں تے القاعدہ کون اے۔ لیکن جس تحمل اور بردباری اور جس سکون اور اطمینان نال ایہناں نے اپنا کم جاری رکھیا، میں حیران ہو گیا سی۔ گلاسکو چ جا کے پچھدے ساں، فلانی جگہ ایہہ ہو رہیا، فلانی جگہ، ایتھے وی ایہناں نال ملاقات ہوندی رہندی سی۔ بڑا حیران ہوندا سی میں کہ دیکھو، اوہ سوسائٹی، اوہ معاشرہ، جس معاشرے دے وچ سارے طرفوں بھیڑیے تہاڈے کم نوں روکن لئی تیار ہون اور تیار رہے۔ بڑے بڑے ساڈے سامنے اوتھے پابندیاں ہوئیاں، لیکن شاہ صاحب نے اس مسئلے دے وچ کمال کم کیتا۔ جس عالم شباب دے وچ، جوانی دے وچ ایہناں نے کم شروع کیتا، اوتھے صرف میاں صاحب دا میں شعر پڑھیا کہ لوئے لوئے بھر لے کڑیے۔ تے لوئے لوئے جیہڑا اوہناں نے کم شروع کیتا اے، تے ایس ویلے جیہڑی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانے تے اک واقعہ میں تہانوں سناواں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں اک بندے نے وصیت کیتی کہ میرا کھجوراں دا بہت وڈا، بہت وڈا جیہڑا اے اوہ ہیگا اے اپنا ذخیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں اوہنے کہیا کہ جدوں میں فوت ہو جاواں تے ایہہ میری لوکاں چ خیرات کر دینا۔ آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے، گودام چوں ساریاں کھجوراں کڈھیاں، تقسیم کیتیاں تے کرن دے بعد دوبارہ اندر چلے گئے تے ویکھیا اک بڑی کھجور جیہڑی اے بالکل سڑی جیہڑی سی، اوہ لے کے تے باہر آ گئے۔ تے باہر آ کے سارے لوکاں نے کہیا کہ اگر اپنی زندگی چ ایہہ کھجور دان دتی ہوندی تے اوہناں ساریاں کھجوراں نوں زیادہ اوہنوں ثواب ملدا۔ کہ جدوں تسی فوت ہو جاندے تے فیر اوتھے جائیداد تہاڈی نہیں رہندی نا۔ اس ویلے تے لخت حسنین صاحب اوہناں لوکاں دے وچ نا جنہاں اپنی زندگی وچ صرف اوہ کھجور نہیں، بہت کجھ دان دتا اے۔ تے بڑے کمال دے لوک نیں ایہہ۔ لوک اوہ ہوندے نیں، دھرتی دا نمک ہوندے نیں کہ جس دے وچ اوہناں دے بغیر دھرتی دا سواد نہیں آندا۔ صوفیاء دی روایت اے، تسی اندازہ کرو کہ جس ویلے ہر جگہ تے جتھے صوفی پہنچے، اوہنے اس کلچر دے نال تے اس کلچر دے حوالے نال گفتگو کر کے اگے دین ودھایا۔ خود رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں کلچر دی اینا دھیان سی کہ اک ویلے ساڈی ماں بی بی عائشہ نے فرمایا کہ ایہہ جیہڑا خانہ کعبہ اے، ایہہ مستطیل وچ ہوندا سی۔ تے عرباں نے آکھیا کہ اسی ایتھے حلال پیسہ خرچ کراں گے، تے حلال اینا تھوڑا نکلیا کہ ادھا رہ گیا، باقی یتیم رہ گیا کعبے دا۔ حلال کمان کوئی آسان کم اے؟ فرمایا، میرا جی چاہندا اے کہ میں ایہنوں اصل بنیاداں تے استوار کر دیاں، لیکن تیرے عرباں نوں عادت ہو گئی ایہو جیہا قبضہ۔ ایڈا احترام اے کہ رب دا گھر پورا نہیں بندا اس کلچرل پیٹرن نوں جس تسی ویکھدے او، اس تہذیب نوں، اس ثقافت دی صدیاں توں ویکھدے چلے آ رہے۔ فرمایا، ایہہ انج ہی رہے گا اور اج تک انج اے۔ تے اک بنیادی چیز جیہڑی اے، اس ثقافت، اس کلچر نال جیہڑی تہاڈی محبت اے، اوہ بہت، قمر صاحب گلاں کر رہے سن، میں حیران ہو رہیا۔ دنیا دی 5000 سال دی تاریخ ایہہ کہندی اے کہ اج تک دنیا چ کوئی قوم اج تک ترقی کر ہی نہیں سکی جنہے کسے دوسرے دی زبان چ علم حاصل کیتا۔ کیتی نہیں۔ سانوں کہیا جاندا اے انگریزی تہاڈا مسئلہ اے، کوئی ناروے نوں نہیں کہندا، کوئی سویڈن نوں نہیں کہندا، کوئی ڈنمارک نوں نہیں کہندا، کوئی آسٹریلیا نوں نہیں کہندا، کوئی فن لینڈ، آئس لینڈ۔ ایہہ 25-25 لکھ دے ملک نیں، پی ایچ ڈی اپنی زبان وچ کراندے نیں۔ ساڈے منڈے ایتھوں اٹھدے نیں، ایتھوں اٹھ کے تے جا کے، اوتھے جا کے تے زبان سکھدے نیں، 6 مہینے تے پی ایچ ڈی کر کے آ جاندے نیں۔ سانوں اصل گل پتہ کی اے کہ جس ویلے تسی دوسرے دی زبان دے وچ کجھ سکھنا شروع کر دیو نا، گل کرنا، تے تہانوں اپنے کلچر، تہذیب، ثقافت دے نال تہاڈے ہاں جیہڑی معاشرتی شرم تے حیا ختم ہو جاندی۔ میں تسی بڑے آرام نال اک دوجے نوں آئی لو you کہہ دینے آں، لیکن کڑی نوں کہنا پے نا، میں تیرے نال عشق کرنی آں، تے متھے تے پسینہ آ جائے گا۔ منڈا نہیں کہہ سکے گا کہ اوہنوں پتہ لگ جائے گا کہ بڑی عامیانہ جیہی، بڑی گھٹیا جیہی گل اے جیہڑی میں کر رہا۔ لیکن ایتھے تسی ویکھ لو، بڑے آرام نال کہندے پھردے نیں۔ اوہدی وجہ کہ سانوں احساس ہی نہیں اے کہ اسی کس زبان چ بول رہے آں اور کی چیز بول رہے آں۔ دنیا چ کتے اج تک۔ باقی پنجاب دا المیہ پتہ کی اے کرنل صاحب؟ پنجاب دا المیہ ایہہ وے کہ پنجابی نوں اک خاص طویل عرصے دی سوچ دے نال پنجابی نوں دسیا گیا اے کہ توں بڑا نکما جیہا، نکارا جیہا آدمی ایں، توں صرف بس لوکاں نوں بس چکیا۔ تے انگریز جس لے آیا اے تے سب توں پہلاں غدار کتھوں بنے سن؟ بنگال چوں۔ پہلا غدار، پہلی رجمنٹ کتھوں آئی سی؟ بنگال توں۔ پورے دا پورا انڈیا فتح کیتا۔ 1842 وچ جیہڑی رجمنٹ اوتھے گئی اے، اپنا غزنی فتح کرن تے کابل فتح کرن، اوتھے لکھیا سی بنگالی ہندو آرمی۔ ایہہ جیہڑا محمود غزنوی دے بارے چ گلاں اوہناں نے کیتیاں نیں ساریاں، تے اوہنے اوہ جا کے اوتھے کیتیاں سن، اوہدے وچ پارلیمنٹ وچ، تاکہ ایتھے اسی نفرت پیدا کریے۔ سومناتھ تے وجود ہی کوئی نہیں سی اوتھے، ہنر میلہ تھا صرف دسن لئی۔ 1849 سب توں آخری خطہ جیہڑا فتح ہویا، پنجاب ہویا۔ سب توں آخری خطہ۔ لیکن دسیا جاندا نہیں جی، اسی ساری زندگی اس تے لوکاں دے، اوتھوں ٹریا سی سکندر اعظم۔ ٹردا، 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 ادھے ادھے گھنٹے، دو دو دناں چ پورے دا پورا فتح کرتا، ایران فتح کرتا۔ افغانستان دے وچ رخسانہ پیش کیتی، رخسانہ نال اوہدی شادی ہوئی، پورے دے پوری لائبریری جلا دتی۔ مقابلہ کتھے ہویا؟ تے کمال دی گل اے، خدا دی قسم، ہر دوجے دے پتر دا ناں سکندر اے۔ سکندر تہاڈے پیو دا مسلمان سی؟ ایسا اوہنوں کلمہ پڑھایا سی اٹھ کے، خدا دی قسم۔ کوئی کس دا احساس ہی نہیں ہوندا۔ شرم دی گل نہیں آندی کہ تسی ایتھے جا کے سکندر دی یادگار بنائی اے پنڈ دادن خان وچ۔ جیہڑا سلوکت لکھدا اے کہ جی ساڈیاں، اسی فلاں فلاں گیا تے جتھے تہانوں کالی اوہدے وچ اپنا چمڑی دے وچ کوئی تہانوں نیلی اکھ نظر آئے تاں کوئی یونانی ہوئے گی۔ وجہ پتہ کی اے؟ وجہ ساری ایہہ وے کہ ایتھے پنجاب دے وچ انگریزی اردو زبان اس لئی رکھی گئی سی کہ ایہہ اردو زبان کیہنوں چاہیدی سی؟ ایہہ اردو زبان فورٹ ولیم کالج نوں چاہیدی سی۔ فیض صاحب نے پچھیا سی، تسی مطلب لکھدے کوئی پنجابی چ؟ فیض نے فرمایا، جس سطح دی شاعری کر گئے نیں، میں تے اس میدان چ اتر نہیں سکدا، اتر نہیں سکدا۔ تے رخت حسنین صاحب، اللہ تعالیٰ تہانوں راضی رکھے۔ اوہناں نے گل سنائی اے اپنا اوہدی قضا والی۔ ایہہ بابا فضل صاحب سن، اوہناں دا ایکچوئل واقعہ، اور ایتھے ظریف رامے صاحب تے اپنا اشفاق صاحب اوتھے موجود سن۔ تو بندہ آ گیا کھانا کھان، کھانا کھوا رہے سن تے ادھر نماز شروع ہو گئی اوتھے امیر صاحب سامنے۔ تو اوہنے کہیا، تسی پڑھو، اوہدی قضا اے، ایہدی قضا کوئی نہیں۔ اور واقعی گل اے، خیر دی جیہڑی کم اے، تسی سوچ نہیں سکدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کدے نہیں آکھیا کہ تہجد پڑھدے ہوئے گا تے توں 100 تہجداں پڑھیاں تے نماز پڑھے گا تے معاف۔ میں اس دا انکار نہیں کردا، باقی ساڈے ایہہ کرے گا تے، لیکن مثالاں دیاں مثالاں نیں کہ طوائف بغيا من البغايا، طوائفاں دی وی سردار گئی اے، کتا بیٹھیا، بچہ چھوٹا جیہا اوہدے سامنے، ایتھے کھوہے دے سامنے، تے اپنا دوپٹہ بھیوں کے تے اوہدے چ پانی لے کے چلو چ بھریا۔ تے فرمایا بخش دتی گئی۔ بغيا من البغايا، وڈی۔ تے ایہہ تے مالک دی جیہڑی مخلوق اے، اوہدے دی خدمت تے فیر اوہدے بعد انساناں دی خدمت۔ تے ایہہ تے مالک نوں اینی پسند اے کہ جس دا تصور نہیں۔ الخلق کلہم عیال اللہ، اور پورا پورا جیہڑا نا ایہہ خلق، ایہہ میرا کنبہ ہے، میرا گھرانہ ہے، میرے پتر نیں۔ عیال اللہ، اللہ دے عیال وچوں نیں، بھاویں اوہ کتا ہووے تے بھاویں اوہ بلی ہووے تے بھاویں اوہ کھوتا ہووے تے بھاویں انسان ہووے۔ تے تہاڈی عیال نوں کوئی بندہ پیار کرے، تہانوں چنگا نہیں لگے گا؟ تے مالک دے عیال نوں۔ بہرحال، اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے۔ مدثر بٹ صاحب نیں، ایہہ چھوٹی جیہی چیز ہے، لیکن دنیا چ اک گل دساں، ہر وڈی تحریک دا آغاز بڑی چھوٹی جگہ توں ہویا۔ ایہہ پنج ست بندے اکٹھے ہوندے ہوندے نیں تے اوہی اکٹھے چل کے نکل پیندے ہوندے نیں۔ اور فیر اوہدے بعد اک اوہدی وجہ وی کہ ایہہ احساس ضرور ہوندا تہانوں کہ اسیں اج توں کوئی 100 سال پہلے اسیں اردو رکھی سی پنجابی دے، اگلے اردو وی کھوہ لئی۔ اوہناں کہیا، "پترو، ہن کوئی حاکم ہور آ گئے نیں۔" ہن اردو والے گئے، اوہناں کہیا انگریزی۔ تے میں گڈی ویچ کے، گھر ویچ کے، زمین ویچ کے اپنے پتر نوں پچھلے بھیجنا نا آکسفورڈ، تے اوہنے سنڈریلا پڑھی ہوندی اے، جیہڑی ماں نال جھوٹ بول کے گھروں نکلدی اے۔ اوہنے شیخ عبد القادر جیلانی نہیں پڑھیا ہوندا، جیہدے جیب وچ 30 دینار ہوندے نیں تے ڈاکو کہندے نیں، "کسے کول ہے؟" تے اوہ کہندا، "میرے کول ہے۔" تے پچھدے نیں کہ "توں چھپایا کیوں نہیں؟" تے فرماندے نیں کہ میری ماں نے آکھیا سی، جان وی چلی جائے تے جھوٹ نہ بولنا۔ اوہنے پڑھیا ہی نہیں شیخ عبد القادر جیلانی۔ اس لئی جس لے اوہ لندن جاندا ہے، ہیتھرو دے ایئرپورٹ تے اتردا ہے، اوہ ویکھدا میں تے اپنے چ آ گیا۔ اوہ اپنے چ آندا تے تعلیم مکمل کردا تے پہلا خط پیو نوں لکھدا ہے، "پاپا، مینوں کوئی پاکستان وچ کوئی مزہ نہیں آندا ہے تے مچھر مچھر دیاں جگہ جیہڑیاں نا، میرا نال اک جیہڑی میں علم حاصل کیتا، کم کی ایتھے ہیگا؟ میں ایتھے ہی رہاں گا۔" اسیں وی خوش ہو جانے، پتر ساڈا اوتھے ہو گیا۔ اسیں 1 لکھ تے 2000 بندے نیں جیہڑے اے او لیول پڑھدے نیں، 1 لکھ 2000 صرف۔ تے اسیں پورا پاکستان تے پورا پنجاب اوہدا جیہڑی تعلیم جیہڑی انگریزی دے ہتھ دتی۔ اسیں ٹوکری دے وچ بچے رکھے نیں، آہ لے جاؤ ساڈے۔ فرانس تباہ ہویا، جرمنی تباہ ہویا، بیلجیم تباہ ہویا، لندن تباہ ہویا۔ لندن دے وچ اٹھ بلڈنگاں رہ گئیاں سن سیکنڈ ورلڈ وار وچ، مار مار۔ اچھا، کوئی چھڈ کے گیا؟ اس لئی کہ اوہناں نوں کسے نے خواب نہیں سن وکھائے کہ کیلیفورنیا دی وڈیاں وڈیاں سڑکاں وی ہیگیاں جے۔ کسے نے خواب نہیں سن وکھائے کہ امریکہ چنگی نوکری۔ اوہنے کہیا، "میں ایتھے ہاں، میں ایتھے، تے میں ایتھے ہی رہاں گا۔" محبت اپنی دھرتی دے نال، اپنی زبان نال، اپنے علاقے دے نال، ایہہ سب توں امپورٹنٹ چیز ہوندی ہے کہ جس دی بنیاد دے اُتے چیزاں اگے لنگھدیاں نیں۔ تے اوہی معاملہ ہوندا ہے۔ صرف 1 منٹ صرف عرض کراں گا، لمبی گل نہیں کرنا چاہندا کہ مسلمان جس لے بزرگ پہنچے نیں، اوہناں نے اس علاقے دی ثقافت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اوتھوں گل شروع کیتی سی، خانہ کعبہ توں۔ انڈونیشیا چ جس لے ساڈے لوک گئے نیں، تے اوہناں نے ویکھیا کہ ایتھے تے کوئی مذہب ہی نہیں ہیگا، تے اسیں کریے کی؟ ایہہ ہن تسیں کسے بندے سامنے گل کرو تے اوہ کہے گا، تہاڈے گریبان نوں پھڑ لئے گا۔ ویکھیا راتی لوکی اک پنڈ وچ، ہر پنڈ وچ کھانا کھا کے اکٹھے ہوندے نیں تے اک پتلیاں دا تماشا ویکھدے نیں تے فیر سوں جاندے نیں۔ کی کریے؟ اوہناں نے اپنے سارے وڈے وڈے بزرگاں دیاں پتلیاں بنائیاں تے راتی تماشا کیتا۔ تے اس ویلے انڈونیشیا دنیا دا سب توں وڈا اسلامی ملک ہے۔ ساڈے بزرگ جس لے آئے سن، اوہناں نے ویکھیا ذات پات وچ جکڑی قوم ہے پوری، ذات پات جکڑی ہے۔ شودر دے کن چ اوہ پا دیو، کھانا کھا نہیں سکدا۔ اوہناں وچھایا دسترخوان۔ اوہنے ویکھیا دیوتیاں وانگر شکل دا پیر میرے نال بہہ کے اک پیالے چ کھانا کھاندا پیا، ایہہ کوئی گل ہی ہور اے۔ تو اصل مسئلہ بنیادی طور تے جنہیں اپنے ثقافت تے اپنے علاقے تے اپنے، نہ اوتھے دین پھیلدا جے تے نہ اوتھے کوئی اخلاق پھیلدا جے تے نہ اوتھے کوئی شرافت پھیلدی۔ وآخر دعوانا الحمدللہ۔